قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ وقال اللہ تعالی فی مقام آخر منہا خلقناکم وفیہا نعیدکم وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى۔ حمد و ثنا دلائی اللہ احکم الحاکمین دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء امام کائنات خاتم الاولین والآخرین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ وعلیکم السلام۔ حضرات ذی وقار، میں اپنی گفتگو دا آغاز رسول پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک تو کرنا۔ آپ فرمایا کرتے سن کہ جو کچھ میں جاننا اگر تسی جان لو تو تسی ہنسنا بند کر دو، مستقل رونے بیٹھ جاؤ اور تسی اپنے بستراں دی لذت نو چھوڑ کے اپنے بستراں دے آرام نو فراموش کر کے بلکہ اپنے گڑھاں نو چھوڑ کے جنگلاں دا رخ کر لو اور مستقل اللہ دے سامنے گڑگڑانے بیٹھ جاؤ۔ نبی علیہ السلام دا رونا جس مقام تے ہوئے اس بات دی دلیل ہے کہ اس حقائق جو اللہ نے آپ نو دسے نے وہ اسی نہیں سمجھ سکتے۔ ایک مقام تے آپ دے رونے دا ذکر کرانگا۔ ابن ماجہ دی حدیث ہے، اس حدیث دے راوی سیدنا براء بن عازب رضی اللہ عنہ کہندے نے ایک سفر دے اندر اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ساں اور آپ ایک مقام تے ٹھہرے، قبر نو کھودیا جا رہا سی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اس قبر دے کنارے تے بیٹھ گئے اور آپ کنارے تے بیٹھ کے زاروں کی تار رونا شروع ہو گئے۔ اس قدر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم روئے، صحابہ کہندے نے کہ زمین دی مٹی جڑی او تار ہو گئی۔ تو آپ کی فرما رہے سن اس مقام تے، اے میرے صحابہ قبر دی تیاری کر لو، قبر دی تیاری کر لو۔ آپ اس قدر رو رہے سن تے نالے فرما رہے سن۔ پھر نبی علیہ السلام نے، اور آپ آج دا موضوع جو میں بیان کرنا چاہنا کہ قبر دی تیاری ساڑھے سب واسطے ضروری ہے، اور اسی حدیث دی روشنی دے اندر میں اس بات دی اہمیت نو بیان کرانگا۔ سیدنا عثمان رضی اللہ عنہ جدوں بھی کسی قبر نو دیکھ دے تو سیدنا عثمان رونا شروع ہو جاندے، حتیٰ کہ عثمان پیارے دی رو رو کے ہنجواں دے نال آنسواں دے نال آپ دی داڑھی مبارک تر ہو جاندی۔ تو سیدنا عثمان رضی اللہ عنہ نو کسی نے پوچھا اور کیا عثمان پیارے جنت دا بھی ذکر ہوندا ہے تے جہنم دا بھی ذکر ہوندا ہے، تسی اس قدر روندے نظر نہیں آندے جتنا تسی قبر دا وحشت دا قبر دا بیان سن کے تسی رونا شروع ہو جاندے ہو۔ تو نبی علیہ السلام دی اس موقع تے حدیث پڑھ دینے آندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی قبر قیامت دی گھاٹیاں دے اندروں سب تو پہلی گھاٹی ہے۔ فرمایا کردے سن کہ قیامت دی جو سیڑھی ہے نا، سب تو پہلا زینہ قبر ہے،
پھر اس تو بعد حساب شروع ہوئے گا۔ جس دا قبر والا معاملہ آسان ہو گیا، صحیح ہو گیا، عثمان فرمایا کرتے سن وہ بندہ کامیاب ہو گیا، اور جس بندے دا قبر والا معاملہ مشکل ہو گیا وہ دی بعد والیاں مرحلے مشکل ہو جان گے۔ تو نبی علیہ السلام دا رونا، امیر المومنین دا رونا پتہ چلتا ہے یہ بڑی مشکل جگہ ہے، بڑی مشکل گاڑی ہے۔ ایک محدث نے جنہاں دا نام عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، جدوں میں کدی ایسے مقام تے پہنچ جانا نا جتھے اندھیرا ہوندا ہے، روشنی نہیں، تے اس مقام تے کھڑے کھڑے رونا شروع ہو جایا کرتے سن۔ پوچھنے والے پوچھتے سن عبداللہ بن مبارک نو کیوں رو رہے ہو؟ کہنے لگے اندھیرا مینوں اس بات دی یاد دہانی کراندا ہے کہ اج اندھیرے دے اندر اسی پریشان ہو جانے ہاں، او قبر والا اندھیرا جدے اندر کوئی بھی کسے دا ساتھی نہیں بنے گا، اس اندھیرے دی وجہ نہ میں رونا شروع ہو جانا۔ اور اس گھر دی تیاری کرنی چاہیے جدے واسطے اللہ تعالیٰ نے سانو اس دنیا دے اندر بھیجے ہے۔ اور حضرات پہلے ادراک ہونا چاہیے کہ قبر دے عذاب دیاں کی صورتاں نے۔ جدو ایک شخص دا ناکام ہو جائے گا، آسمان تو آواز آئے گی، اللہ دی طرفوں فرشتیاں دی ڈیوٹی لگ جائے گی، اس دی قبر دے اندر جہنم دا بسترا بچھا دیتا جائے، اے دی قبر دے اندر جہنم دیاں دروازیاں نو کھول دیتا جائے۔ اس ناکام اور نامراد انسان واسطے آسمان تو آواز آ جائے گی، یہ لباس جہنم دا اس نو پہنا دیتا جائے۔ بلکہ ایک حدیث پاک دے اندر آندا ہے، سرور کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جنت اللہ تعالیٰ ایک جنت جڑی ہے اے جنت باغاں دے اندروں ایک باغ ہوئے گا، اور جہنم اللہ دی گڑیاں دے اندر ایک گڑا ہوئے گا، یہ جس نو نصیب ہو جائے گا۔ اور آئیے مزید ایک اور عذاب دی صورت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا قبر دے اندر 99 سانپ انسان دے سامنے آندے نے روزانہ، اور ایک سانپ دا ڈانگ، ایک سپ دا زہریلا زہر جڑا ہے، فرمایا عام وجود چھوٹا جا وجود کس طرح برداشت کرے گا؟ ایک سانپ اگر اپنا زہر زمین دے کسی پانی تے اگر بھیج دے، اگر کسی زمین دے پانی دے اندر او دا زہر شامل کر دیتا جائے، فرمایا زمین دیاں ساریاں زمیناں بنجر ہو جان، قیامت تک اس زمین تے کدی بھی کوئی چیز اگ نہیں سکتی، اس قدر سخت او دا زہریلا سانپ دا زہر ہے۔ لیکن روزانہ بیستے اس مجرم نو، اس اللہ دے باغی نو ایک کم 99 سانپ اے دے اندر اے دے سامنے پیش کیتے جاندے نے۔ اور ایک اور روایت دے اندر آندا ہے کہ ایک فرشتہ او دے ہاتھ دے اندر ایک ہتھوڑا ہے جڑا او قبر والے نو مارے گا، اس ہتھوڑے دی فرمایا اتنی ضرب ہوئے گی سخت، اگر کسی پہاڑ تے اس نو تھوڑے نو مار دیتا جائے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او جڑا پتھر ہے نا ریزہ ریزہ ہو کے ایس سوادی طرح بن جائے، اس قدر سختی ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بعض حدیثاں دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خاص عذاباں دا ذکر فرمایا ہے اور سخت قسم دے عذاباں دا ذکر فرمایا ہے۔ آپ فرماندے نے جڑا سود خور بندہ ہے نا، ایک حوض ہوئے گا بڑا سارا، اس حوض دے اندر اس نو، اور آپ فرماندے نے وہ حوض بہت بڑا ہوئے گا، اس حوض دے اندر خون نما سرخ رنگ دا ایک جہنمیاں دا نکلے ہویا پیپ ہوئے گا، تیل ہوئے گا، اس دے اندر اس نو ڈالیا جائے گا سود خور انسان نو جڑا سود کھا کے لوگاں دا خون چوسنے والا سی، اور ایسا اللہ دے عذاب مسلط کرے گا۔ اگر وہ نکلنے دی کوشش کرے گا، امام کائنات فرماندے نے نہیں نکل پائے گا، دوبارہ پھر فرشتے او دے اندر انہوں پھینک دیں گے۔ اور ایک اور عذاب دی صورت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی، ایک تندور نما برتن ہوئے گا، آپ فرماندے نے جدا پیٹ بہت بڑا ہوئے گا اور او دا اوپر والا حصہ بڑا ہی تانگ ہوئے گا۔ تانگ کیوں ہوئے گا؟ وہ بندہ باہر نہ نکلنا پائے۔ فرمایا اس دے اندر آگ جلائی جائے گی اس تندور دے اندر، اور آگ دے اندر مرد اور عورتاں کٹھیاں اے آگ دے عذاب دے اندر انہوں سخت قسم دا عذاب دیتا جا رہا ہوئے گا۔
آپ نے پوچھا کون لوگ نے؟ فرمایا محبوب جی اے تہاڈی امت دے زانی مرد اور زانیاں عورتاں جڑے اس قسم دے زنا کرنے والے نے، آج اللہ انہاں نو تندور نما جسم انہاں نو آگ دے اندر پھینک دے گا۔ ایک عذاب دی اور صورت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اسی حدیث پاک دے اندر بیان فرمائی، فرمایا ایک شخص نو باری قسم دا چٹان ہوئے گا، پتھر ہوئے گا، اس نو لٹایا جائے گا، اے دے سر دے اتے اس پتھر نو گرا دیتا جائے گا، جدو پتھر گرے گا اے دا سر جڑا کچل جائے گا، کیما کیما ہو جائے گا، پھر دوبارہ فرشتے اس پتھر نو اٹھان واسطے جان گے، اور آپ فرماندے نے اتنی دیر تک اللہ دے حکم دے نال او دا سر جڑا ہے او درست ہو جائے گا، اپنی حالت دے اندر آ جائے گا، فرشتے پھر او دے اتے او نو پتھر نو مارن گے، او دا سر پھر کچل جائے گا۔ اتنی چیخو پکار ہوئے گی، رو رو کے اللہ دے سامنے آوزاریاں کرے گا، لیکن ایدی آہو پکار سننے والا کوئی نہیں ہوئے گا۔ امام کائنات فرماندے نے اے او بندہ ہوئے گا، حدیث پاک دے اندر دیاں دو صورتاں بیان کیتیاں گئے ہیں، فرمایا اے او بندہ ہے جڑا قرآن نو یاد کر کے تینے قرآن نو بھلا دیتا ہوئے گا، اور دوسرا او بندہ جڑا مسجد دے اندر نہیں سی آندا، مسجد دے اندر جماعت کھڑی ہوندی سی، ایک گھر ستا رہندا سی، آج اینو خمینہ بھگتنا پہ رہا ہے کہ آسمان دے فرشتے اینو عذاب دے رہے نے۔ اور ایک اور اسی حدیث پاک دے اندر ایک عذاب دی اور صورت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی، فرمایا ایک شخص سے او دے منہ دے اندر فرشتے نوک دار جڑا ہے نا او کنڈا ڈالن گے، کنڈا ڈال کے نا تے اے دی گردن چو نکالن گے، پھر اے دی آنکھ چو اے دی اکھاں دے اندر ڈالن گے اور اے دی گردن چو نکالن گے، کدی اے دے کناں دے اندر او کنڈا ڈالن گے، فرمایا پھر او دے حلق تھانی اینو نکالن گے۔ پوچھیا گیا محبوب کون ہے بندہ؟ فرمایا او بندہ سی جڑا صبح نکلدا سی شام تک لوگاں نو جھوٹیاں خبراں، جھوٹے دعوے، جھوٹیاں خبراں پیش کیتا کردا سی، اور فرمایا چغل خور آدمی، غیبت کرنے والا آدمی۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایسے بندیاں نو اللہ دے فرشتے انہاں دے ہونٹ اور انہاں دیاں زباناں کینچی دے نال کاٹ دین گے۔ اے عذاب دیاں صورتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحیح بخاری دے اندر بیان فرمائیاں نے۔ اس تو علاوہ بھی کتب حدیث دے اندر بہت زیادہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے بیان کیتا ہے جڑیاں صورتاں۔ دعا کرو اللہ تعالیٰ ان تمام مراحل تو سانو آسانی نال اور اپنی رحمت دے نال اللہ سانو محفوظ فرمائے۔ اے عذاب دیاں صورتاں نے جڑیاں میں خلاصہ تواڈے سامنے پیش کیتا ہے، اور انہاں تو بچنے واسطے ہر انسان نو ضروری ہے کہ انہاں کولو بچن واسطے کوئی نہ کوئی تیاری کر لیں، قبر دی تیاری کر لو، اور انہاں تو بچن واسطے نیک اعمال کر لو۔ اللہ دی قسم اسی دنیا تے کوئی مشکل تے مشقت نہیں برداشت کر سکتے۔ کیڑا بندہ ہے جڑا اس عذاب نو، اللہ دے بہت بڑے جو عذاب نے انہاں نو جھیل سکے؟ کسے بندے دے اندر اتنی طاقت نہیں۔ اور غور کریا جے جدو انسان نو قبر دے اندر رکھیا جاندا ہے اور قبر دا زغتا یعنی انسان نو دبا لینا، ہر شخص نو قبر دبان دیئے، ہر شخص نو او پاویں قبر دے اندر جانے والا نیک ہوئے یا بد ہوئے، ہاں اگر نیک ہے تے او دی قبر دی دبوچنا جڑا ہے او دے واسطے تھوڑا مشک آسان ہو جائے گا۔ دنیا دے اندر رہ کے انسان نیک ہوئے یا بد جدوں قبر دے اندر جاندا ہے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے قبر اس نو مل دیئے، قبر اس نو دبوچ دیئے، او دے ملن دا انداز کیے۔ آئیے ذرا سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک تو سماعت فرمانا، جیڑا تے برا بندہ ہے نا، جیڑا بندہ گناہگار ہے، ناکام ہے، جدا فیل ہو گیا ہے، جدوں قبر دے اندر جائے گا انہوں قبر کتنی سختی نال ملے گی، اور جڑا دوسرا نیک بندہ ہوئے گا انہوں ملے گی لیکن آسانی نال ملنے تو بعد او دا او کفارہ بن جائے گی، پھر زندگی اس تو بعد او دی مستقل راحت دے اندر آ جائے گی، آرام دے اندر آ جائے گی، سکون دے اندر آ جائے گی۔ نبی علیہ السلام نے اپنے پیارے صحابی سیدنا سعد بن معاذ رضی اللہ عنہ
انہوں دفن کیتا نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا سعد بن معاذ دی قبر تے کھلو کے صحابہ کہندے نے نبی پاک زارو کی تار رو رہے نے نالے اللہ کو لو بڑی گڑ گڑا کے دعا کر رہے نے صحابہ کہندے نے نبی پاک نے سیدنا سعد واسطے بڑی طویل دعا کی تھی بخشش دی دعا کی تھی صحابہ دے اندروں لوگ بول اٹھے کہنے لگے محبوب جی کی گل ہے تساں سیدنا سعد واسطے اتنی طویل دعا کیوں کیتی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے پیارے صحابہ جدوں میرے پیارے سعد نو قبر دے اندر رکھیا گیا تے قبر نے نو دبا لیا قبر دے تے اتنی تنگ ہو گئی ایک حدیث دے الفاظ نے نبی پاک فرماندے نے ایدی قبر اس طرح انہوں ملی کہ ایدیاں پسلیاں ایک دوسرے پاسے چلے جاندیاں نے ادھر دیاں پسلیاں ادھر تے ادھر دیاں پسلیاں ادھر آ جاندیاں نے داخل ہو جاندیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اللہ کو لو دعا کیتی گڑ گڑا کے دعا کیتی اللہ پاک نے میری دعا دی برکت نال ساتھ دی قبر دے اس معاملے نو آسان فرما دیتا ہے تے پتہ جے نا کون نے سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ سعد ہوئے جڑا میرے محبوب علیہ السلام دے تقوی تے زہد دا پہاڑ ہے اتنا نیک انسان ہے سیدنا سعد انہاں صحابہ دے اندر شامل نے سیدنا سعد جنہاں نو نبی پاک نے بشارتاں دتیاں نے تے خوشخبریاں دتیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے سن ہاذا عبد صالح نبی پاک فرماندے نے اے نیک بندہ ہے اے دی جدوں فوت ہویا ہے اے دی فوتگی اور اے دے فوت ہون دی وجہ نال اللہ دا عرش کم گیا ہے اللہ دا عرش حرکت دے اندر آ گیا ہے وفتحت لہو ابواب السماء امام کائنات فرماندے نے میرے پیارے سعد دی فوتگی تے آسمان تو اللہ پاک دیاں رحمتاں تے برکتاں دا نزول ہویا ہے تے نالا فرماندے نے وشہدہو سبعون الف من الملائکہ اس نیک بندے دی فوتگی تے آسمان دے 70,000 فرشتیاں نے شرکت کیتی ہے او سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا شمار جڑا ہے بڑے بڑے قبائر صحابہ دے اندر ہوندا ہے او نبی پاک دا صحابی جنہ نے 4 سال نبی پاک دی قربت نو حاصل کیتا ہے میرے محبوب علیہ السلام دی صحبت نو حاصل کیتا ہے حضرات کون نے سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ جدو سعد فوت ہوئے نے انہاں دی والدہ بڑی پریشان ہے رو رہیاں نے بیٹے دی جدائی دے اندر غم زدہ ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیارے سعد دی والدہ دے کول پیغام بھیجیا آپ فرماندے نے سعد دی والدہ نو کہہ دو کہ اپنے بیٹے دی وفات تے خوش ہو جا ناراض نہ ہو جدوں قیامت قائم ہوئے گی اللہ دے دربار دے اندر سب اولین و آخرین جمع ہون گے لیکن تیرا بیٹا سعد پہلا او شخص ہوئے گا جنوں وے کہ آسمان دا رب ہنسے گا فرمایا خوش ہو جا سعد دی والدہ نو پیغام دے دو کہ خوش ہو جائے اے دی فوتگی اور اے دی قیامت والے دن جدو اللہ دے دربار دے اندر آئے گا اللہ وحدو اے شخص ہے جنوں وے کہ اللہ ہنسے گا اور مسکرائے گا اے سعد بن معاذ رضی اللہ عنہ جنہ دی اتنی شان ہے اتنے نیک نے لیکن سعد دے بارے نبی پاک نے کی فرمایا زمتن قبر نے میرے پیارے معاذ نو بھی دبولے ہے اللہ اکبر پیارے معاذ سعد بن معاذ نو بھی قبر نے پکڑ لیا قبر نے اس نو بھی دبویا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک بچے دا جنازہ پڑھایا اور جنازہ پڑھانے تو بعد امام کائنات صلی اللہ علیہ وسلم نے جس وقت اس بچے دا جنازہ پڑھایا تے آپ نے فرمایا اس بچے نو بھی قبر نے دبوچے ہے اگر اس قبر دے عذاب کو لو سختی کو لو کوئی بچ سکتا تے بچہ ضرور بچ جمدا فرمایا قبر نے انہوں بھی دبویا ہے اور آئیے حضرات اے دبونا اور اے تکلیف جڑا اللہ والا ہے جڑا نیک بندہ ہے او دے واسطے اے عارضی چیزاں نے
اور اینو بعد دے اندر اللہ پاک قبر دے اندر نعمتاں عطا کر دے گا، اللہ پاک اینو قبر دے اندر پھر راحت عطا کر دے گا، اللہ پھر سکون عطا کر دے گا۔ اے دا معنی یہی ہے، اے دا تقاضا یہی ہے حضرات، کم تو کم اسی گناہ کریے، کم تو کم جڑا ہے وہ اسی ناکامیاں اور نامرادیاں والے کم کریے۔ آئیے حضرات، سانو چاہیے اسی ہمیشہ واسطے ان اعمال تے توجہ دئیے جنہاں نو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے۔ اللہ دے رسول دی اطاعت دے اندر زندگی گزارو، دل دے اندر تقوی جدوں آ جائے گا پھر آسانیاں پیدا ہو جان گیاں۔ سب تو پہلے اعمال صالح کیجئے، اگر چاہتے ہو قبر دے اندر آسانی ہو جائے، قبر دے اندر اللہ دی طرفوں رحمت ہو جائے، پھر اعمال صالح کیجئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدوں کوئی بندہ قبر دے اندر داخل ہوتا ہے اللہ دا عذاب او دے سامنے آ جاندا ہے، آپ فرماندے نے او دے تے حملہ آور ہو جاندا ہے، فوراً ہی اللہ دا عذاب آ جاندا ہے، کوئی بندہ اے دے کولوں نہیں بچ سکدا۔ لیکن امام کائنات فرماندے نے اگر اس بندے دا عذاب دی چہرے دی طرف آئے گا سب تو پہلے تے جیڑا انہیں دنیا تے قرآن پڑھیا ہوئے گا، اللہ دے قرآن دی کثرت نال تلاوت کیتی ہوئے گی، امام کائنات فرماندے نے جڑا انہیں ذکر اذکار کیتے ہون گے اے دی وجہ نال چہرے تے اللہ دی طرفوں عذاب نہیں ہوئے گا۔ یہ جڑا چہرے دی طرف آیا ہویا عذاب پھر یہ پیران دی طرف آ جائے گا، پیران دی طرف حملہ کرے گا، پیران دی طرفوں عذاب یہ اندر داخل ہونا چاہے گا۔ لیکن اس بندے دے پیران دے اتے جدوں اے مسجد دے اندر چل کے نماز پڑھنا آندا سی، ادا چلنا ہو اللہ نو اتنا پسند ہے، قیامت والے دن امام کائنات فرماندے نے ادا چلنا ہویا ادا دفاع کر دے گا۔ یا ایک حدیث پاک دے اندر آمدا ہے جڑا رات دا انہیں قیام کیتا ہوئے گا، قیام اللیل کیتا ہوئے گا، اے بھی ادا اسم صورت دے اندر کم آ جائے گا۔ پھر فرمایا اگر عذاب ہتھاں دی طرف آئے گا تے ہتھاں تے حملہ کرنے دی کوشش کرے گا تے اس بندے دے سامنے ادا صدقہ آ جائے گا۔ سبحان اللہ، فرمایا صدقہ آ جائے گا، انہوں چہرے دی طرف عذاب نہیں ہون دے گا، نیک ہوئے گا، پیران دی طرف عذاب نمازی ہوئے گا عذاب نہیں ہون دے گا، ہتھاں دی طرف پھر عذاب بڑھے گا، اے دا جڑا صدقہ ہے اے بحران بن جائے گا۔ اور ایک اور حدیث پاک دے اندر آمدا ہے نماز مستقل بندے دی حفاظت کرے گی، روزہ جڑا ہے اے دی دائیں طرف کھڑا ہو جائے گا اور فرمایا اے دی حفاظت کرے گا دائیں طرف روزہ، اور اس بندے دا جڑا صدقہ تے زکوٰۃ ہے اے بائیں طرف قبر دے اندر اس بندے دی حفاظت کرے گا۔ گویا اعمال صالح جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسے نے یہ چاروں طرف گھیر لیں گے اس بندے نو، انہوں عذاب نہیں ہون دیں گے۔ اس وقت عذاب کہے گا اگر میں ذرا بھی عذاب کہے گا اگر تھوڑا جہا بھی شگاف مل جاندہ مینوں کوئی سوراخ مل جاندہ میں ضرور داخل ہو جاندہ۔ عذاب کہے گا اگر مینوں تھوڑا جہا بھی کوئی مہلت مل جاندی، اگر تھوڑا جہا بھی سوراخ مل جاندہ تے میں ضرور تیرے اندر داخل ہو جاندہ، لیکن ایک کیوں نہیں انہوں سوراخ، کیوں نہیں انہوں مہلت مل سکی؟ کیونکہ قیام اللیل، نماز، روزہ، زکوٰۃ، صدقات، نیکیاں، اعمال صالح، اور انہاں دی بڑی اہمیت ہے۔ چاروں طرف اس بندے نو گھیر لیں گے اور گھیرنے تو بعد یہ عذاب نہیں ہون دیں گے۔ غور کرو حضرات، میں اور تسی یہ دے اوپر دھیان دئیے، آج تو بعد اعمال صالح کیجئے۔ بہت بڑے عالم نے، محدث نے، متقی نے، انہوں نے قول ہے کہنے نے میں کئی بار سوچیا میں دنیا تے اپنا کوئی دوست بنا لا، کوئی وفادار انسان ڈھونڈا، مگر میں جدوں سوچنا کہ او دی وفاداری مینوں مستقل ساتھ نہیں دے گی تے کہنے لگے پھر میں سوچنے تو بعد یہ چیز سوچی کہ میرے نزدیک سب تو وفادار چیز ہوئے جڑی میری قبر دے اندر جائے گی، قبر دے اندر کوئی نہیں نال جائے گا۔ حدیث پاک دے اندر آمدہ ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم دا فرمانے، آپ فرماندے نے جدوں بندہ فوت ہوندا ہے،
जनाजा पढ़न वाले इनू कबर की तरफ जो ले जाया जाता है, कबर के अंदर दफन किया जाता है, सारिया चीज़ां तीन चीज़ां ये नाल जांदियां ने। तीन चीज़ां इमामे कायनात फरमाते ने ये पीछे तीन चीज़ां चल रही होंदियां ने। जो यदा जनाजा जा रहा हुंदा है, आप फरमाते ने आहलूहू व मालूहू व अमलूहू, एक बंदे दा अहलो अयाल, एदे अजीज़ो कारब, एदे रिश्तेदार, एदे दोस्तों अहबाब फरमाया ये नाल चल रहे हुंदे ने। और फरमाया व मालूहू, इस बंदे दा माल भी ये नाल चल रहा हुंदा है। व अमलूहू, इमामे कायनात फरमाते ने इस बंदे दा अमल भी ये नाल जाता है। यरजिउ इसनान, इमामे कायनात फरमाते ने दो चीज़ां वापस आ जांदियां ने। एक चीज़ इस बंदे दे नाल कबर दे अंदर जाती है, एक एदा आहलो अयाल दोस्त अहबाब सब चीज़ जड़े ने यार दोस्त बेली हर बंदा वापस आ जाता है। और फरमाया दूसरा एदा माल भी वापस आ जाता है। और तीसरा इमामे कायनात फरमाते ने एक चीज़ इस बंदे दे नाल रहिंदी है, व अमलूहू, एदा अमल, अमल जेड़ा है एदे नाल रहेगा। आओ मैं कुर्बान जावां। और जदों इस बंदे जेड़ा बंदा कबर दे अंदर जांदा है, अमले साले करने वाला है, नेक अमाल करने वाला है, जिस वक्त कबर दे अंदर अख खोलेगा, अख खोलन तो बाद एक बड़ा ही खूबसूरत चेहरा इनू नजर आएगा, बड़ा ही प्यारा चेहरा नजर आएगा। कबर वाला पूछेगा मन अंता, तू कौन है? एक कहेगा मैं तेरे अमाल हाँ और तेरे नेक अमाल हाँ, और जेड़े दुनिया ते करदा रहे ओ वा। जिस वक्त ये बंदा वेखेगा तो बड़ा खुश हो जाएगा, वो कहेगा मैं तेरे नेक अमाल हाँ, दुनिया ते तू नमाज पढ़दा रहा है, तू रोज़ा रखदा रहा है, तू ज़कात देंदा रहा है, तू अल्लाह नू राज़ी करदा रहा है। अज वो अमाल अल्लाह पाक ने खूबसूरत शक्ल दे अंदर बना के तेरे सामने पेश कर दिते ने। और फरमा कहेगा तू खुश हो जा, परेशान ना हो, कबर दे अंदर मेरी वजह नाल अल्लाह रोशनियाँ कर देगा, कबर दे अंदर नूरो नूर कर देगा। अनेक अमाल कम मान गए, कबर दे अंदर रोशनी, हर किस्म की वहशत। और कबर एक तरीक गढ़ है, एक बिल्कुल अंधेरे दा घर है। हजरात उथे कोई रोशनी नहीं जे, उथे अल्लाह दी कसमें कोई चानन नहीं जे। अगर कोई रोशनी चाहते हो कबर दे अंदर, अगर चाहते हो कबर दे अंदर रोशनी पैदा हो जाए, रोशनी पैदा हो जाए, कबर दे अंदर नूर आ जाए, फिर जनाब नेक अमाल करने पैन गए। ये नेक अमाल तेरी कबर दे अंदर तेरे कम आन गए। आओ ना मैं कुर्बान जावा। इमामे कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम एंजी खुतबा इरशाद फरमा रहे ने, क़ाम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खतीबन, मैं कुर्बान जावा, नबी पाक इंजी खुतबा दे रहे ने और मैं सदके ते कुर्बान जावा। खुतबा देने वाले इमामे कायनात ने ते सुनने वाले अबू बकर ते उमर ते उस्मान अली ने। कितने अजीम लोग ने। तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हदीस पाक दे अंदर आंदा है, फज़कर फितनतल कब्री ज़ज्जल मुस्लिमून ज़ज्जतन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिस वक्त कबर दे फितने दा जिक्र कीता, सहाबा कहंदे ने नबी पाक ने जदों कबर दी वहशत दा बयान कीता, कबर दियां सख्तियां दा नबी पाक ने जदों सहाबा दे सामने जिक्र कीता, ज़ज्जल मुस्लिमून ज़ज्जन, सारे सहाबा इंज रो रहे सन जिस तरह कोई चीखने की आवाज आ रही है। इस तरह सहाबा ते कप कपी तारी हो गई। इस तरह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा नबी पाक दे इस फरमान नू सुन रहे सन। हजरात फिर मैं यही पैगाम देना चाहना, और रख याद कफन दिया बंदा नू, रख याद कफन दिया बंदा नू, रख याद
याद कफन दियां, बंदां नूं रख याद कबर दियां, कंधां नूं छड़ जाना ही है सब जन फरजंदां नूं। ला इलाहा इल्लल्लाह। हजरात, किसी बंदे ने नाल नहीं जाना, किसी ने किसी दा साथ नहीं देना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी एक और हदीस पाक सुनिया जे, आप फरमाते ने वलौला अल्लाह तदाफनु लदावतुल्लाहि अन यस्माउकुम अज़ाबल कबर। मुस्लिम दी हदीस है, आप फरमाते ने अगर मैं तुहानू इस बात दा डर ना मैनू होए कि तुसी अपने कबर वालियां नू दफनाना छोड़ दिओगे, अगर मैनू इस बात दा डर ना होए तू अपनी मां नू दफनाना छोड़ देगा, अगर मैनू इस बात दा डर ना होए तू अपने अजीज़ो कारब नू दफनाना छोड़ देगा, अगर मैनू इस बात दा डर ना होए कि तू अपने प्यारियां नू दफनाना छोड़ देगा, तो इमामे कायनात फरमांदे ने अगर तू कबर दे अजाब वालियां कफियतां सुन ले ते तू अपने मुर्दियां नू दफनाना छोड़ दे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने कि कबर दे अंदर कबर वाले नाल की सलूक हुंदा है। जा कबर चल वेख कबर दी वादी नू, चल वेख कबर दी वादी नू, जाया कर कब्रस्तान दे अंदर 2 महीने बाद 3 महीने बाद महीने बाद अपनी मां दी कबर ते दुआ कीता कर, अपने बाप दी कबर ते जाके दुआ कीता कर, प्यारियां दियां कबरां ते जाके ते दुआ कीता करो, नाले वेख्या करो ये कबर सानू पैगाम की दे रही है, ये मुर्द खाना सानू की कह रहा है। ये वही बंदा है जेड़ा कल साडे नाल सी, साडा संगी ते साथी सी, अज वेखो नजर नहीं आ रहा। ते आंदे ने चल वेख कबर दी वादी नू, आबादियां दी बर्बादी नू, छड़ दुनिया दे गम शादी नू, ला इलाहा इल्लल्लाह। ओए क्यों भुलिया ए कबर हनेरी नू, और क्यों भुलिया ए कबर हनेरी नू, उस दुखां वाली डेरी नू। आना मैं कुर्बान जावा उस कबर नू सुबह शाम याद कीता कर, हर जुल्म तो पहले सोचिया कर मैं किस चीज़ दा माल हाँ। अगर मैं मिट्टियाँ मिनहा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिनहा नुखरिजुकुम तारतन उखरा। सोचिया कर अल्लाह ने मैनू मिट्टी नल बनाया, मैं मिट्टी च मिट्टी हो जाना है, किसी ने मैनू कोई बात नहीं पूछनी, किसी ने मेरा कोई साथ नहीं देना। अज हर बंदा पार्टी नू इख्तियार करदा है, उस पार्टी नल चलदा है जेड़ी जीती हुई नजर आंदी है, लेकिन उथे कम नजर नहीं आएगा। अल्लाह दी कसम अमलां नाल ही कम आन गए, तेरियां उथे चीज़ां अमलां नाल ही कम आन गियां। हदीस बुखारी दे अंदर आंदा है, इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमांदे ने जो बंदा कबर दे अंदर जांदा है ना ते कबर दे अंदर दफन कर दिता जाता है। एक और मंजर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पेश किया है। आप फरमाते ने जो कबर वाला कबर दे अंदर जाता है ना तो ये सामने इंज ही नज़र आता है जिस तरह सूरज गुरूब हो रहा है, सूरज गुरूब हो रहा है, सूरज जेड़ा डुबदा नज़र आता है। तो ये बंदा अगों आता है, हाँ हाँ ओए पीछे हो जाओ, पीछे हो जाओ, मैनू पहले मेरी नमाज अदा कर लें दो। अल्लाह नमाज असर, नमाज असर और नमाज असर दी बड़ी अहमियत है, बड़ी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दी बड़ी अहमियत बयान की थी। फरमाया जिदा बंदा नमाज असर पाबंदी नाल अदा करदा होएगा, ये रोब अल्लाह उन्होंने अता करेगा जेड़ा दुकान ते बैठा, घर अंदर बैठा, अजीज़ो कारब दे अंदर बैठा, असर दी अजान ये कन दे अंदर पै गई, ये सारियां नूं आंदा पीछे हट जाओ, पहले मैनू असर दी नमाज अदा कर लैंदे हो। ये रोब उन्होंने मिलेगा कबर दे अंदर, ये फरिश्तियां नूं भी नहीं परवाह करेगा, आखेगा पीछा हट जाओ, पीछा हट जाओ, मैनू पहले नमाज असर अदा कर लें दो।
وقت غروب ہو رہا ہے لیکن کی کہہ رہا ہے پاویں صبح ویلے دفنایا جائے پاویں رات دیاں طریقیاں دے اندر دفنا دیتا جائے. امام کائنات فرماندے نے اس کامیاب انسان نو قبر دے اندر اے ہوئی منظر دکھا دیتا جائے گا اور نماز دی ایک پہلو کہہ رہا ہوئے گا کہ ایک ہی کہیں گے آکھن گے اے عمل جڑے کر رہے ہیں وہی بس بڑے نے ہن عمل کرن دی لوڑ نہیں ہن تے اللہ دیاں نعمتاں دی موجاں لین دی لوٹ ہے. کم نومت العروس سو جائیں جو سو جا جس طرح دلہن پہلی رات سو جاندی ہے آرام نال سو جا اج اللہ دیاں نعمتاں اللہ دیاں مہربانیاں تو لطف اندوز ہو جا. اج نیک عمل کرنے نہیں عمل وہی نے جڑے تو ادا کر رہا ہے. حضرات آؤن پھر اللہ دا قرآن کی کہہ رہے ہیں اللہ فرماندے نے وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ. اے برزخ والی زندگی اللہ فرماندے نے ہمیشہ ہمیش رہے گی. اگر کسی نو اگ دا عذاب ہو رہا ہے اے کوئی کڑی کڑی عذاب نہیں ہونا دوستو, اے کوئی گھنٹے دو گھنٹیاں دی کھیڈ نہیں جنہاں نو اسی اپنی دنیا دے اندر تبدیلی نہیں لے کے آ رہے. اِلَى یوم یبعثون ہمیشہ ہمیشہ اگ دے اندر سڑے گا ہمیشہ ہمیشہ اگ دے اندر بلے گا. اے دے واسطے ہمیشہ ہمیش اگ دا عذاب ہوئے گا. اور اگر یہ بندہ جنتی ہے نا فرمایا پھر جنت دیاں بہاراں نے پھر جنت دیاں موجاں نے پھر جنت دیاں بہاراں اے دے واسطے ہمیشہ ہمیش ہو جان گیاں. منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا تارۃ اخری. قبر انج مروڑے جیویں کولو مروڑ دا قبر انج مروڑے جیویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دا سب کچھ پن دے وے پیچھے کچھ نہیں جے چھوڑ دا. حضرات آئیے اپنی قبر دی آخرت دی تیاری کیجئے. اللہ دی قسم سب تو کامیاب انسان ہو جائے جنہوں قبر دی تیاری دی فکر پہ جاندی جائے. جدوں بندے نو قبر دی آخرت دی فکر پہ جائے اللہ دی عزت دی قسم کسے دا حق نہیں جے کھاندا کسے نال ظلم و زیادتی نہیں جے کردا کسے نال بے انصافی نہیں جے کردا او بندہ کدی نماز نہیں جے چھوڑدا. جس بندے نو قبر تے آخرت دی فکر پہ جاندی جے او اللہ دے رسول نال پکا وفاداریاں کردا جے. منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اس آیت دا مطلب یہ اللہ فرماندے نے او بندیا اساں تینوں مٹی چو بنایا ہے کل تم مٹی چ مٹی ہو جائے گا مٹی چ مٹی ہو جائیں. اور قبر ہر صورت دے اندر ملے گی. اگر کوئی پانی دے اندر غرق ہو گیا ہے اگر کوئی جہاز دے اندر فوت ہو گیا ہے اگر کسی دی لاش ہواواں اور فضاواں دے اندر چلی گئی فرمایا انہوں قبر والا حساب و کتاب ضرور ہو کے رہے گا. قبر تسی یہ نہ سمجھو کہ جڑا قبر ایک گڑا ہے یہ قبر گڑا ہے نہیں. قبر جیڑی ہے جدوں بندے نو موت آ گئی قبر والے حساب و کتاب شروع ہو گئے. آئیے حضرات قبر دا سب تو اہم مرحلہ کی ہے. کامیاب بندہ جدوں قبر دے اندر جائے گا حضرات آئیے قبر دے اندر بندے نو 4 حساب اور 4 سوال ہون گے. آخری گلہ سن کے میں اپنی بات ختم کرنا. قبر دے اندر 4 سوال ہون گے اور اے اللہ دی رحمت ہے. اس اللہ دی رحمت دا شکریہ ادا کرو کہ اس مالک الملک اللہ نے جڑا رزلٹ ہے وہ پہلے ہی اللہ نے آؤٹ کر دیتا ہے تو انہوں پہلے ہی سب کچھ دس دیتا ہے. اگر اے ہوئی سوال دے جواب سانو قبر دے اندر جا کے پتہ چل دے اسی اس اللہ دا کی بگاڑ سکنے سا. سانو ہون اللہ پاک نے ہر چیز دنیا تے زندگی دے اندر رہندے ہویا
ہر چیز سانو پتہ چل گئی ہے، دس چلی ہے کہ اے کل رزلٹ آؤٹ ہوئے گا، اے تہاڈا عمل نامہ تہاڈے سامنے پیش کر دیتا جائے گا۔ اگر اللہ رب العالمین نہ بھی کر دے، اے اللہ دی رحمت جے، اس مالک دا شکریہ ادا کرو، اس مالک نے سانو ساڈا رزلٹ پہلے ہی دس دیتا ہے۔ آئیے حضرات اپنی قبر دی آخرت دی تیاری کیجئے۔ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ جس وقت بندہ قبر دے اندر جائے گا، سب تو پہلے منکر نکیر آ جان گے، اور ایدے کولوں سب تو پہلا سوال ہوئے گا۔ تے سوال کی ہوئے گا؟ پوچھا جائے گا مر ربکا، مر ربک، اے دس تیرا رب کون ہے؟ انج نہ سمجھو، کئی بندے آندے نے اسی یہ لفظ رٹے رٹائے نے، سانو نہیں پتا، سانو نہیں پتا رب کون ہے۔ ہر بندہ یہ آندا مینوں پتا ہے رب کون ہے، لیکن یاد رکھیں آجے یہ رٹے رٹائے لفظ اوتھے یاد نہیں جے آن گے۔ بڑی کوشش کرے گا بندہ، آکھے گئے تے لفظ میں بار بار چھوٹا چھوٹا بچہ بھی کہندا سی، لیکن اللہ دی عزت دی قسم جنہیں رب نال وفا نہیں کی تھی۔ مر ربو کا، رب دا معنی کیے تیرا داتا کون ہے؟ تیرا پوچھن گے فرشتے، اور دس تیرا داتا کون ہے؟ تے جڑا نیکوکار ہوئے گا آسانی نال کہہ دے گا ربی اللہ، آکھے گا میرا رب اللہ ہے۔ اے اوہی سوال دا جواب دے سکے گا جنہیں رب نو رب کیا ہوئے گا، اور جنہیں اپنا خالق تے مالک رازق تے مشکل کشا حاجت روا بگڑیاں پار کرنے والا غوث العظم دستگیر ہر کچھ اپنے رب نو کیا ہوئے گا، آسانی نال جواب کی دے گا ربی اللہ، ربی اللہ۔ پھر فرشتے دوسرا جواب سوال کرن گے، پوچھن گے ماں دین کا، اے دس تیرا دین کیڑا ہے؟ اور سنیا جے ذرا، تیرا دین کیڑا ہے؟ جڑا نیکوکار ہوئے گا کی آکھے گا دینی الاسلام، میرا دین اسلام ہے۔ او بندہ کدی بھی نہیں سے کہہ سکدا جنہیں عیسائیاں دی ثقافت نو اپنایا، جنہیں یہودیاں دی ثقافت نو اپنایا، جنہیں یورپ نو، جنہیں چوڑیاں نو اپنا راہبر تے رہنما منیا ہوئے گا، اللہ دی عزت دی قسم کدی بھی جواب نہیں جے دے سکے گا۔ دینی الاسلام، اسلام دین ادو ہوئے گا جدوں اللہ دے رسول دی اطاعت کیتی ہوئے گی، اللہ دے رسول دی بات نو منیا ہوئے گا، جدوں اللہ دے رسول نو اپنی زندگی دے اندر نمونہ بنایا ہوئے گا۔ اے نہیں ہوئے گا جیڑا بندہ دیندار ہے اے تے او دا مذاق اڑایا کردا سی، اے نہیں ہوئے گا۔ دینی الاسلام، جدا دین اسلام ہوئے گا اور زندگی اللہ دے رسول دے احکامات دے مطابق گزاری ہوئے گی، آسانی نال کہہ دے گا دینی الاسلام، جواب دیتا جائے گا۔ آئیے ذرا تیسرا سوال کی ہوئے گا من نبیک، اور دس تیرا رسول کون سی؟ من نبیک، دس تیرا نبی کون ہے؟ آسانی نال جڑا دنیا تے اپنے راہبر تے رہنما مصطفیٰ نو مندا ہوئے گا، نبی پاک نو اپنا راہبر تے رہنما مندا ہوئے گا، آسانی نال کہہ دے گا، بولو کی کہے گا نبی جی محمد صلی اللہ، میرا رسول کون ہے؟ اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم۔ اوتھے نہیں جے سوال ہونا کہ اے نہیں پوچھا جائے گا کہ جناب دس نور من نور اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے سوال نہیں پوچھا جائے گا من نبیوں کا، تے اگوں جواب اے نہیں ہوئے گا نور من نور اللہ، اے اتھے جواب کی ہوئے گا ہوا رسول اللہ، او رسول اللہ نو میں اپنا نبی منے ہے۔ حضرات آئیے اپنے عقیدیاں نو بھی ٹھیک کر لو، اور آؤ میں قربان جاواں دنیا تے رہندیاں ہر بندہ جیڑا ہے بڑیاں چیزاں پرکھ آندا ہے بندہ بڑا سیاںا ہے، کپڑا تو جیڑا ہے ویکھ کے لینا ہے، دال جیڑی ہے ویکھ کے لینا ہے، چاول ویکھ کے لینا ہے، دنیا دے اندر سبزی لینی ہوئے بڑا جناب ویکھ کے لے گا، بڑی جانچ پڑتال کر کے لے گا، لیکن جدوں دین دی واری آ جاندی ہے پھر مولویاں پیچھے لگ جاندا ہے۔ اے نہیں،
یہ اوتھے وہی ہوئے گا جنہیں اللہ دے رسول دی اطاعت کیتی ہوئے گی۔ اور چوتھا سوال کی ہوئے گا جدوں بندہ صحیح جواب دے لے گا، جڑا بندہ صحیح معنی نال جواب دے گا، تینے سوالاں دے جواب انہوں آن گے جنہیں قرآن نو پڑھیا ہوئے گا، سبحان اللہ، اور جنہیں پڑھیا ہوئے گا، جنہیں ترجمہ سکھیا ہوئے گا، جنہیں وقت دیتا ہوئے گا اللہ نو، اوتھے آسانی نال چوتھا سوال دا جواب کیے، فرشتے پوچھن گے گلاں کیتیاں نہیں، کتوں کیتیاں نہیں، تے اگوں جواب گیت کہے گا، آسانی نال کہے گا قرأت کتاب اللہ، سبحان اللہ، آسانی نال کہے گا اے ساریاں گلاں میں اللہ دی کتاب چوں پڑھیاں نے، سبحان اللہ، آسانی نال کہہ دے گا اے ساریاں چیزاں میں اللہ دی کتاب چوں پڑھیاں نے۔ تے حضرات ایک کدوں پڑھیاں جان گیاں جدوں اسی ترجمے تے غور کران گے، قرآن پاک نو سمجھان گے، جدوں قرآن پاک دا فہم حاصل کران گے۔ اگر وقت نہیں مسجد دے اندر آمدہ بیٹھنے دا، گھر دے اندر اہتمام کرو، 2 بیٹیاں نے، 4 بیٹیاں نے، ایک ایک دن انہاں دی ڈیوٹی لگا دو، فلاں بیٹی اج تو مینوں ترجمے دی حکایت سنانی ہے، دوسری تو سنانی ہے، بیٹیاں دی بھی ذمہ داری لگا دو، بہو دی، بہن دی، اور اہتمام پیدا کر دے۔ اللہ دی عزت دی قسم قرآن بھی سمجھ آئے گا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک بھی سمجھ آئے گی، اور اللہ پاک کو دعا کریے الہ العالمین اللہ ساڈا سب دا قبر والا آسان مرحلہ فرما دے، اور قبر تو بعد اللہ حشر بھی آسان فرما دے۔ الہ العالمین اللہ سانو قرآن دی اور اپنے محبوب علیہ السلام دی محب عطا فرمائے۔ الہ العالمین اللہ صحیح معنی دے اندر قبر اور حشر اللہ آسان فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا